عبده ورسوله صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بے شک اساں تانوں عطا کر دیتا ہے حوض کوثر اپنے رب واسطے نمازاں پڑھو تے قربانیاں کرو تہاڈا جڑا دشمن ہے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم او ابتر ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تک دوستو بزرگو اج دا 11 مئی 2007 دا خطبہ جمعہ اے اندر قرآن پاک دی سب کو چھوٹی سورت تواڈے سامنے تلاوت کیتی ہے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور منو اور تسانو سبڑا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے اس آیت کا شان نزول مفسرین نے دو لکھے نے شان نزول بعض کہندے نے کہ اے سورت مکہ مکرمہ دے اندر نازل ہوئی ہے اور بعض کہندے نے کہ اے سورت مدینہ منورہ دے اندر نازل ہوئی ہے نبی علیہ السلام نو اللہ سبحانہ نے بیٹے عطا فرمائے قاسم عطا فرمایا عبداللہ طاہر عطا فرمائے لیکن اللہ دیا مرضیاں جنی نرینہ اولاد سی نا میرے مصطفیٰ دی بچپن کی فوت ہو گیا بیٹے آپ دا گوانڈی بالکل گوانڈ آپ دا سکا چاچا ابو لہب مکے دیا کفاراں نو جا کے کہندا ہے کہ اج رات
محمد کریم صلی اللہ علیہ وسلم دا بیٹا فوت ہو گئے، لہذا معاذ اللہ ثم معاذ اللہ نبی ابتر اس بندے نو کہندے سی کہ جدی نرینا اولاد فوت ہو جائے انہوں کہندے سی کہ جب تک اے زندہ ہے اے دی نسل باقی رہ گی، جدوں یہ دنیا تو تر گیا دا کسے نام بھی نہیں لینا۔ نبی علیہ السلام دی نرینا اولاد فوت ہوئی، ادھروں آمنہ دلال ساری کائنات دے سردار نبوت تک اعلان فرما چکے سن، لوگوں اللہ دی توحید اللہ دی وحدانیت او دا حکم سنا چکے سن۔ جڑے لوگ صادق تے امین کہندے سی نا اوہی میرے محمد دے دشمن بن گئے صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دا بیٹا فوت ہویا، تسلیاں دین دے بجائے اے مشرک اے کافر خوش ہو رہے نے۔ آمنہ دلال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم بڑے پریشان نے۔ اللہ نے نا آسمان تو اے سورت نازل فرماتی تے فرمایا کہ اللہ فرماتے ہیں انا آتیناکل کوثر، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اساں تانوں کوثر عطا فرما دیتا ہے۔ کوثر دے معنی مفسرین نے کئی نقل کیتے نے، کوثر دے معنی بڑے نقل کیتے گئے نے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے تسلیاں دتیاں، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم گھبران دی لوڑ کوئی نہیں، سونیا نبیا اساں تانوں کوثر عطا فرمایا ہے۔ دو نعمتاں نے، کچھ نعمتاں اللہ پاک نے جنہاں دا تذکرہ دنیا تے کیتا ہے، کچھ نعمتاں اللہ پاک نے اپنے محبوب نو آخرت والے دن عطا فرمانیاں نے۔ دنیا تے اللہ پاک نے کی عطا کیتا ہے، آپ نو اللہ نے جوامع الکلم یعنی کہ قرآن عطا فرمایا ہے۔ کوثر دا اے بھی معنی ہے دشمناں اتے میرے پیغمبر دا روب، کوثر دا اے بھی معنی ہے دنیا تے اللہ پاک نے اپنے محبوب نو بڑیاں فتوحات نصیب فرمائیاں نے۔ اے بھی معنی ہے نبوت عطا فرمائیے، علم عطا فرمایا ہے، حکمت عطا فرمائیے، کتاب عطا فرمائیے، کثرت امت اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرمائیے۔ کتنی بڑی امت دے چھٹی، اے سب نبی دی روحانی اولاد۔ کہ نبی پاک دی امت کے ڈیگو ہے، سبحان اللہ۔ آپ اپنی زبانی فرماتے ہیں کہ میرے سامنے نا امتاں پیش کیتیاں گئیاں، نبی پیش کیتے گا، کسے نبی نال 2 امتی، کسے نال 10 امتی، کسے نال 50 امتی، کسے نال 100 امتی۔ ایک میں جماعت ویکھی بڑی بڑی جماعت، میں کیا یا اللہ ایک دی امت ہے۔ اللہ فرماتے ہیں محبوبان اے موسیٰ پیغمبر دی امت ہے۔ یا اللہ پھر میری امت کتے؟ اللہ نے پھر میں نے وکھائی نا آمنہ دلال ساری کائنات دے سردار فرماتے ہیں جدو اللہ نے میں نے میری امت دکھائی نا تے میں جدھر دیکھتا سی میرے امتی نظر آ رہا سن۔ یہ اللہ پاک نے آپ نو کوثر عطا فرمائیے، صحابہ دی جماعت عطا فرمائیے۔ اللہ پاک نے خلق عظیم میرے مصطفیٰ نو دیتا ہے۔ اللہ پاک نے میرے نبی نو بہت زیادہ چیزاں عطا فرمائیاں نے۔ اللہ پاک فرماندے نے
اے میرے محبوب گھبران دی لوڑ کوئی نہیں، تواڈے بیٹے فوت ہون تے مشرک خوش ہوندے نے تے ہوندے رہن، سونیا اے کہندے نے تیرا کسے نام نہیں لینا۔ اللہ فرماندے نے محبوبہ جب تک میری خدائی ہے ادوں تک تیری مصطفائی ہے، جتھے تک رب دی خدائی اوتھے تک میرے محمد دی مصطفائی۔ اور یہ سورت اتنی قیمتی سورت، ارباں دا روایسی کو گل سونی جی بنا دینا تے بیت اللہ دی دیوار نال جا کے لکھ دیندے۔ ایک شہر آندا وہ لوکاں دیاں کسے کہانیاں پڑھ کے نا تے تھلے نمبر دیندا بھی آ جڑی گل فلانے بندے بنائی ہے نا اے دے نمبر اینے کو نے، اے اینی کو قیمتی گل۔ میرے نبی علی مرتضیٰ نو فرماندے نے اے میرا علی ساڈے قرآن دی چھوٹی جی سورت جا کے لکھ کے کعبۃ اللہ دی دیوار دے نال تو بھی لٹکا دے۔ علی مرتضیٰ گئے لکھ دیندے نے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ جناب علی مرتضیٰ اے سورت قرآن پاک دی بیت اللہ دی دیوار نال لکھ کے لا دیندے نے، اے شہر آندا ہے آ کے پڑھی جاندا ہے، لوکاں دے کسے کہانیاں دے نمبر دتی جاندا ہے، لکھی جاندا ہے، اس سورت نو آ کے پڑھدا ہے، پھر پڑھدا ہے، بار بار پڑھدا ہے، اخیر تھلے مجبور ہو کے لکھ دیندا ہے ما ھذا قول البشر۔ باقی ساریاں گلاں بندیاں دیاں نے، آ جڑی سورت لکھی کڑی ہے اے کسے بندے دی کلام نہیں، اے عرشاں والے رحمان دی کلام نہیں، یہ دا مولی کوئی نہیں، یہ دا وزنی کوئی نہیں۔ اتنی بابرکت سورت اللہ پاک فرماندے نے محبوبہ تینوں میں حوض کوثر دتا ہے۔ صحیح مسلم دی روایت حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے سن، انج کر کے اللہ دے پاک پیغمبر نو اونگ آ گئی، تھوڑی جنی نیند آ گئی، اللہ دے پیغمبر نیند تو بیدار آپ فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے انہیں مینو ایک بڑی پیاری سورت دیتی ہے۔ صحابہ کہندے نے سونیا وہ کیڑی سورت ہے؟ آپ فرماندے نے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ آپ فرماندے نے اے اللہ پاک نے مینوں ہنے سورت عطا فرمائی ہے۔ صحابہ کہندے نے سونیا کوثر کی چیز ہے، سنو میرے بھائی کوثر کی چیز ہے۔ صحیح بخاری چ لکھیا ہے آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے میں جنت دے اندر دو نہراں ویکھیاں جنہاں دے کنارے موتیاں دے بنے ہوئے سن، جدی مٹی کستوری دی سی۔ آپ فرماندے نے دو نہراں ویکھیاں، میں آکھیا جبریل نہراں کئیاں نے؟ حضرت جبریل فرماندے نے سونیا اے حوض کوثر ہے۔ ایک دن آن والا ہے بڑا شدت دا دن، بڑی گرمی ہوئے گی، بڑی گرمی۔ کیوں جی ہن بھی گرمی ہے نا، پکھے چلے نے، اے سی چلے نے، پھر بھی گرمی۔ ایک دن ایسا آن والا پکھے نہیں ہون گے، بجلی نہیں ہوئے گی، زمین مٹی دی بنی ہوئے گی، مٹی دی زمین نہیں ہوئے گی بلکہ تانبے دی ہوئے گی۔ کیوں جی مٹی تو ٹھنڈی ہو جاتی ہے نا، تانبا جلدی ٹھنڈا نہیں ہوتا۔ جیڑا سورج اج 9 کروڑ میل دور ہے، 1 میل دے فاصلے تے ہوئے گا۔ اللہ اس دن دی گرمی کو محفوظ فرمائے، کیوں جو دن آنا تو ہے ہی ہے نا، او جانا یہ جہان فانی ہے۔ او دن ایسا ہے کہ 1000 سال تک رب نے گوڈا نہیں نوال دینا، کھڑے ہی رہنا۔ اللہ نے کھڑا ہو کے میرے گل کر، کیوں جی 1000 سال کھڑونا کچھ سوکھا ہے؟
ادھا گھنٹہ تو بس سٹاپ تے کھلو جائے تے تینوں وقت پہ آ جاتا ہے۔ ایک حدیث چ لکھے 40 سال رب نے نہیں بہن دینا، ایک حدیث چ لکھے 1000 سال اللہ پاک نے گوڈا نہیں نوان دینا، ایک حدیث میں پڑھیا اللہ نے اس وقت تک اج کر کے پیروں دی توخ بھی نہیں کڈن دینی جب تک 50 سوالاں دے جواب نہ دے لوے۔ لا تزول قدم ابن آدم حتی یسأل عن خمس، اونا چر اللہ نے پیر ہلان نہیں دینے جب تک 5 سوال نہیں ہو جان گے۔ ایسے تو امتحان دینا ہوئے تے بڑے فکر کرنا ہے، دن رات محنت پیا کرنا ہے، اتھے بھی رب نے امتحان لینا ہی، پیپر بڑے سخت نے، انچارج خود اللہ پاک ہوں گے، کوئی رشوت نہیں چلے گی، سفارش نہیں چلے گی، کی سوال ہوں گے۔ اللہ پاک دے پاک پیغمبر فرماندے نے، اللہ پاک فرمان گے ان عمرے کی عمر کیویں گوا کے آیا سائک، جوانی کیویں گوائی سائک، عمر دا سوال پھر جوانی دا وکھرا سوال، کیونکہ اصلی قیمتی دن تے جوانی دے ہوندے نے۔ اللہ پاک نے جوانی دے متعلق پوچھ لینا ہے، اللہ نے پوچھ لینا ہے مال کیویں کمایا سائی، خرچ کیویں کیتا سائی، تے جڑا علم سنیا تے سکھیا سائی او دے مطابق عمل کی کیتا سی۔ جڑے پٹھیاں کما چ مار روڑ دے رہے ہیں پتا اتنے لگے گا قیامت والے دن۔ گرمی شدید تے پیاس بھی بڑی شدید، کیوں جو گرمی پیاس لگتی کہ نہیں، اتنے بھی پیاس بڑی شدید۔ نبیاں دے حوض وکھرے وکھرے ہون گے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوگوں سن لو، حضرت عبداللہ ابن عمر فرماندے نے آندے نے لو نبیاں دے حوض بھی ہون گے پر میرا حوض وکھرا ہی ہوئے گا۔ بخاری مسلم دی حدیث آپ فرماندے نے حوضی مسیرۃ شہرن، میرا حوض ایڈا لمبا ہوئے گا 1 مہینہ سفر کریے تے او دی لمبائی ایک کیا جو مہینے چ بندہ کنا فند کر سکتا، ٹریا بھی مہینے چ کافی سفر کر لینا۔ آپ فرماندے نے سنا شہر تو لے کے یمن تک جنہ پینڈا ہے اینا میرے حوض دی لمبائی ہے، اینی چوڑائی ہے، وَزَوَایَا ہو سَوَاءٌ، دوالے کنڈے کوئی نہیں، موتیاں دے اللہ پاک نے کنڈے بنائے ہوئے نے، مَاءُ أَبْيَضُ مِنَ اللَّبَنِ، آپ فرماندے نے میرے حوض دا پانی دودھ نالو چٹا ہے۔ کیونکہ دودھ والا کوئی چٹی شے ہے، کدی کسی مثال دیتی ہے فلانی چیز دودھ ورگی چٹی، فلانی چیز جڑی ہے نا وہ فلانی چیز ورگی چٹی، لوگ یاد ہے نا فلانی شے تھا بھائی دودھ ورگی چٹی۔ آپ فرماندے نے ماؤ ابیض من اللبن، او دا پانی دودھ نالوں چٹا ہے، اطیب من المسک، تے فرمایا کستوری نالوں خوشبودار۔ تے آپ فرماندے نے شہد نالوں میٹھا ہے، کیونکہ شہد تو میٹھی کو شہد میرے کہا پیپسی دی بوتل شہد نالوں میٹھی جڑی تواڈے الہ آباد کے آسے پاسے تیار ہو رہی جعلی مشروبات۔ نبی پاک فرماندے نے میرا حوض جیڑا ہے او دا پانی شہد نالوں میٹھا ہے، دودھ نالوں چٹا ہے، خوشبوؤں نالوں معطر ہے، باقی زانو کا نجوم السماء، سونی چاندی دے اینے بھانڈے نے جویں اسمان دے ستارے نے۔ من یشرب منہا فلا یسمع ابدا، جنوں ایک گھٹ بھی مل گیا انہوں 50,000 سال دا دن پیاس نہیں لگے گی۔ ایتھوڑے تو مشروبات ایک ہو جائے نا پیے تو اور پیاس لگ دی، لیکن نبی پاک نے فرمایا جڑا میرا حوض ہے ایک گھٹ بھی لب گیا
50,000 سال دا دن پیاس نہیں لگے گی. آپ فرماندے نے وَأَنَا فُرُتُكُمْ عَلَى الْحَوْضِ لوگو میں تہاڈا حوض کوثر تے انتظار کراں گا. ویکھیا جے مینوں رسوا نہ کریا جے. او کون فرما رہے نے محمد کریم صلی اللہ علیہ وسلم میں تہاڈی انتظار حوض کوثر تے کر رہا ہواں گا. ایک صحابی حضرت انس میرے پاک محمد دا خادم صلی اللہ علیہ وسلم میرے نبی نو آندا سونیا میں تانوں قیامت والے دن جے لبا تے کتھوں لبو گے. آپ فرماندے نے میں پرسرات تے کھلو کے دعاواں پیا منگدا ہواں گا اللہ میرے امت نو خلق سلامتی نال پار لے جائے. آپ فرماندے نے جے اوتھے مینوں نہ مل سکے جتے تکڑی لگی ہوئے گی انصاف دا کنڈا لگا ہوئے گا اوتھے میں ہوواں گا. اوتھے آ کے ملنی جے اوتھے بھی تینوں نہ مل سکاں میرے نبی فرماندے نے میں پھر حوض کوثر تے ہوواں گا لوکاں نوں پانی پلا رہا ہواں گا. اوتھے آ کے میرے نال ملاقات کر لی. انصاراں نو ایک دن میرے نبی بات کرتے نے آپ فرماندے نے مدینے دے انصارو میرے تو بعد تانوں تکلیفاں بڑیاں آن گیاں پر صبر کریا جے. آپ فرماندے نے میں حوض کوثر تے تہاڈی انتظار کراں گا. میرے نبی آپ فرماندے نے اج کر کے ایک منبر ہوئے گا جڑا حوض کوثر تے ڈٹھا ہوئے گا. آمنہ دے لال فرماندے نے میں منبر تے بیٹھا ہوواں گا تے سٹیج سکتی کول میرا ابو بکر صدیق ہوئے گا. جنوں صدیق نال اونجی پیار نہیں انہیں اتنے لین کی جانا ہے کیوں جی جنہ سیکٹری محمد دا ابو بکر صدیق. دعا کرو اللہ اسے پانی نصیب فرمائے. لوگ بڑے پالیں گے پانی بڑا لبن اپنے اپنے نبی جڑے نے اپنے اپنے حوض تو امتیاں نو پانی پلان گے تے صحابہ کہندے نے سونیا ایڈی وڈی قوم ہوئے گی اتنی بڑی امت ہوئے گی سیاںو گے کیویں. تے میرے نبی فرماندے نے جویں گھوڑیاں وچوں 5 کلیان گھوڑا یہ مالک سیان لینا ہے میں اپنے امتیاں نو ایویں سیان لواں گا. 5 کلیان دا کی مطلب میرے نبی فرماندے نے میرے امتیاں دی نشانی ہوئے گی جویں جویں وضو کرتے نے جتھے جتھے وضو دا پانی لگے ہے آپ فرماندے نے اونی اونی جسم دی جگہ ایویں چمکا مارے گی جویں سورج تے چن چمکا ماردا ہے. وضو دے آزاد چمک رہے ہون گے ہاتھ پیر چمک رہے ہون گے چہرہ چمک رہا ہوئے گا. نبی پاک فرماندے نے میں اپنے امتیاں نو دوروں ہی ویکھ کے سیان لواں گا. پیاس بڑی لگی ہوئے گی. اللہ مولانا دی قبر منور فرمایا فرماندے نے کوئی نہیں وارو بندا جند نہ مانیندا لگیے پیاس کٹ ملدا نہیں پانی دا. سامنے پہ حوض دسے ایک پیر حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آپ اے چٹی آسمانو احمد سرور نو آئی آپ پاج پاج آن کئی طرف تلاب دیکھ پاج پاج آن کئی طرف تلاب دیکھ پر کھڑے ہو جان ادبوں پیش جناب دے پر پلاوے ساکی جام شراب دے پیندے رونق چہرے اتے آئی آم چٹھی آسمانو احمد سرور نو آئی آم. اللہ دے پیغمبر حوض کوثر تے کھڑے ہون گے لوگ آن گے جنہ دے وضو دے عذاب چمک رہے ہون گے. نبی پاک فرماندے نے میں سیان کے سونے چاندی دے گلاساں تے پیالیاں دے نال پانی پلا رہا ہواں گا. مولوی عبدالستار مرحوم لکھ دے نے ایک جماعت آ جائے گی اللہ دے پاک پیغمبر جدوں کولے آن گے اللہ دے نبی سونے تے چاندی دے برتن پرے رکھ دین گے. میرے نبی انج کر کے حوض کوثر تو پانی دے بک بھر کے منہاں دے نال لا دین گے.
کدا پیار فرمان گے رسول اللہ. کئیاں نو گلاساں نال، کئیاں نو پیالیاں نال، کئیاں نو نبوت والے ہتھاں دے نال. تے جڑے گلاساں تے پیالیاں دے نال پی کے پرے کھڑے ہون گے وہ کہن گے سونیا سانو تے پیالیاں نال پلایا جے. آ جدوں بندے آئے نے انہاں نو بکاں نال پلایا جے. انہاں دی کی شان ہے سانو پیالیاں نال انہاں نو گلاساں نال. مولوی صاحب لکھدے نے او ایک نہ تائیں سرور عالم پر پر بک پلاون تے پج پج نال پیار انہاں دے منہ دے نال لگاون تے پوچھن والے تائیں حضرت کھول سناون حالے اے دنیا پر آئے میرا دین سناون والے. اللہ دے پاک پیغمبر فرمان گے اے او بندے نے جڑے دنیا تے دین دی تبلیغ کرتے سن، میرا قرآن لوکاں نو سناندے سن، وعدہ کرتے سن، اے دنیا تے میرا دین پھیلاندے سن. آمنہ دے لال فرمان گے اج میں انہاں دا مول پایا ہے، او دے کوثر تو اپنے ہتھاں دے نال پانی پلا دتا ہے. دعا کرو اللہ اپنے محبوب دے ہتھوں پانی نصیب فرمائے. یار کڈا پیارا موسم ہوئے گا انج کر کے نبی پاک حوض کوثر تو بوک بھر کے منہ نہ لا دیں. کڈی شان بنی ہوئی ہوئے. اللہ مقام ہر نو نصیب فرمائے. کئیاں نو صدیق پانی پلان گے. ویدیا ویدیا ایک جماعت آ جائے. یہ کیڑی جماعت ہے؟ نمازاں دے پھر پڑھتے سی چہرہ بڑا چمکدا ہے، ہاتھ پیر چمک رہے، دوروں آ رہے، چہرہ بڑا نورانی. اللہ نبی پاک انتظار فرما رہے ہوں گے کہ وہ میری امت کو بھی آ رہی. صحیح بخاری چ لکھیا ہے آمنہ دے لال فرما دے نے میرے تے انہاں دے درمیان اللہ پاک قدرت دی کند بنا دین. تے میں کی کہاں گا او صحابی یہ تو میری جماعت آ رہی سی، تسی انہاں دے تے میرے درمیان کند بنا دی. آواز آئے گی انک لا تدری ما احدثوا بعدک. سونیا تانوں نہیں پتا تواڈے آن تو بعد انہاں دین چ کی نویاں رسماں جاری کیتیاں نے، کی بدعتاں جاری کر رہیاں نے. پیٹ پاپی دے پیچھے دین چ کی کچھ بنا لیا ہے. اللہ دے پاک پیغمبر فرمان گے فسوقن لاصحاب السعیر. انہاں نوں لے جاؤ، میں محمد انہاں دی شکل بھی ویکھنی پسند نہیں کردا. دین میں رسمانہ جاری کریا کر عہدے کوثر دا پانی نصیب نہیں ہونا. ایک اور جماعت آئے گی انہوں بھی پانی نصیب نہیں ہونا. ایک کون بندے نے جڑے صحابہ نو گالیاں دیندے نے، ابو بکر نو گالیاں کڈن والا، صدیق نو گالیاں کڈن والا، فاروق نو گالیاں کڈن والا، عثمان و علی نو برا کہن والا. جڑا بندہ صحابہ نو گالیاں دے گا نبی پاک دے حوض تو پانی نصیب نہیں ہوئے گا. جڑا بندہ شراب کڈدا ہے، جڑا شراب ویچدا ہے، جڑا شراب پیندا ہے، جڑا شراب چوک کے لے جاندا ہے، نبی پاک فرماندے نے انہاں نوں بھی محمد دے حوض تو پانی نصیب نہیں ہوئے گا. شرابیاں نوں میرے نبی دے حوض دا پانی نہیں لبنا. تو ایتھے شراب پی کے مزے لینا، اس دن کی پیاس کا تینوں فکر ہی کوئی نہیں. اللہ اکبر. اللہ کہ کی خیال ہے کنی دنیا ہے کہ پانی مک جائے گا؟ نہیں مکنا. آپ فرما دے رہے جنت وچوں دو رحمت دے پرنالے اس حوض دے وچ پے رہے ہون گے. ادھر پانی تازہ پچھو آ رہا ہے جنت وچوں. تے سونے نبیا پھر کڈا کو قیمتی پانی. آپ فرما دے گھٹ کو بھی لب گیا نا
لا یسما ابدا 50,000 سال دا دن جنت جاندیاں تک پھر پیاس نہیں لگے گی. اللہ اے اللہ تعالیٰ نے اپنے محبوب نے فرمایا انا اعطیناک الکوثر، محبوبہ تینوں اسی حوض کوثر دے دیتا ہے، روحانی اولاد زیادہ دے دیتی ہے، کثرت نال امت عطا فرما دیتی ہے. فصل لربک وانحر، اپنے رب دے نام دیاں نمازاں پڑھو تے قربانیاں کرو. ان شانئک هو الابتر، محبوبہ یہ تینوں ابتر کہندے نے، ابتر تو نہیں تیرے دشمن ابتر نے. انہاں دا کسے نام بھی نہیں لینا تے سونیا تیرا نام قیامت تک جاری رہے گا. کیوں جی نبی پاک دا نام جاری ہے کہ نہیں؟ زمین تے میرے مصطفیٰ دا نام، اسمان تے فرشتے نبی دا نام لے رہے ہیں، ہوائی جہازاں تے فضا تے نبی دے نام دی گونج پی رہی، زمین دی تہ تھلے میرے محمد دے نام دے چرچے ہو رہے ہیں. زمین دی تہ تھلے تسی حیران ہوگے کہ زمین دی تہ تھلے نبی پاک دا نام کیویں لیا جا رہا ہے. جدو میت جاندی قبر سوال کرنے والے پوچھتے ہیں نا من ربوں کا، تیرا رب کون ہے؟ من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ اوتھے مومن کہہ رہا نبی یہ محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک کے تذکرے زمین دی تہ تھلے. قرآن نے کمالاں کر چھڑیاں نے. الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک. سونیا گھبران دی لوڑ کوئی نہیں، اسی تہاڈا نام بلند کر چھڈیا ہے، تہاڈا ذکر بلند کر چھڈیا ہے. جتھے بانگا اے کہے گا اللہ اکبر اللہ اکبر، انہوں کہنا پائے گا اشہد ان محمد رسول اللہ. جتھے مکبر کہے گا اشہد اللہ الہ الا اللہ، انہوں کہنا پائے گا اشہد ان محمد رسول اللہ. جتھے نمازی اے پڑھے گا السلام علیکہ التحیات للہ والصلوات والطیبات، اوتھے پڑھنا پائے گا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ. او نماز نہیں جدے تے میرے محمد تے درود نہیں، او اذان نہیں جدے تے نبی پاک دا نام نہیں، او تکبیر نہیں جدے تے میرے مصطفیٰ دا نام نہیں. ہر جگہ تے نام تے کسی ابو جہل دا بھی نام لیا، ابو لہب دا کسے نام لیا ہوئے، کسے مکے دے چودھری کافر دا کسے نام لیا ہوئے. کیوں جی بیٹا ہوئے تے لوگ نام رکھتے ہیں فلانا محمد احمد، میرے نبی دے نام نال جوڑ کے رکھ. کسے کافر بھی رکھیا ہوئے کہ آپ دے پتر دا نام ابو جہل رکھیا ہوئے، یا ابو لہب رکھیا ہوئے، یا عتبہ شیبہ رکھیا ہوئے. اے اللہ نے اپنے محبوب نو شان دیتی. سونیا تیریاں تماں میں قیامت تک پا چھڑیاں رکھی. مولانا نے بڑی پیاری بات لکھی، آندے نے ہن 4 چفیرے پیاں سونے دیاں تماں نی. کیوں جی پیاں نے کہ نہیں؟ کتھے الہ آباد تے کتھے مکہ تے کتھے مدینہ، دنیا کے کسی کونے پہ چلے جاؤ. 4 چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھے آسو شہد کر دیتا تمانی. لاج لے آوے موسم قدم جا چمانی، ہو جائے ساڑے اتے فضل غفار دا نام محمد والا، کال جے ٹھار دا نام محمد والا. تے گل کی سی؟ گل ایسی اندر ورفانا کی تاج
وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا ہے جہان نے نبیاں تو شان وکھرا پایا سلطان نے اج گھر گھر پہنچے ویکھو نام سرکار دا تے گل کی سی گل اصل چاہیے جے نہیں اتبار چلو مکہ شریف نی بیت اللہ اندر جسدا بانی حنیف نی ہر ملکوں پہنچن جتھے جوان ضعیف نی کالے تے گورے دا نہیں کوئی ہوتے فرق نتار دا نام محمد والا اچے کدوں کے دران مارو تیان نیم اب چہی پھر دے ویکھو عربی جوان نیم گورے نشو نالے رومی پہلوان نیم شامیاں دا رنگ ویکھو ٹلکاں پہ مار دام دساں میں لوکانو ہن خلقت جویں آئی جے دساں میں لوکانو خلقت جویں آئی جے کلمے دی عبادت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو کلمے دا اعلان کیتا حضرت بلال حرام عقل گوائی جے ہر بندہ جنہ دیاں قسمتاں چنگیاں سی میرے نبی دے اخلاق نو ویکھ کے محمد دے تابعدار بن گئے ایتھے تے کی پتہ لگنا ہے نا اتھے مکے جاؤ اللہ تانوں لے جائے جی کرتا جی نہ جانتے اور مولانا مرتضیٰ چھانگے مانگی والے مینوں نظر آ گئے نے وہ لے جاندے نے تیار ہو اللہ پاک سارے نوں توفیق عطا فرمائے اتھے بندہ چلا جائے مکے تے چڑھ جائے دوجی منزل تے پھر اج دھیان مارے نا سبحان اللہ منظر ہی کیا ہے کوئی کالا ہے کوئی گورا ہے کوئی مدر ہے کئیاں دے 7-7 فٹ قد یہ سارے کون نے یہ سارے میرے محمد دے دیوانے نے صلی اللہ علیہ وسلم اے اللہ دے وعدے نے سونے اے آندے نے ابتر تو نہیں ہو تیرے نافرمان ابتر نے میں تے تینوں حوض کوثر دتا ہے امت کثیر عطا فرما دیتی روحانی بیٹے عطا فرماتے اور ویکھو جنہ دیاں قسمتاں چنگیاں وہ کتھوں کتھوں چل کے آئے میرے محمد دے دیوانے بن گئے صہیب روم چو چلتا پہ ہے سلمان فارسی چو آ رہے ہیں بلال حبشے وچوں آ رہے ہیں کوئی کتوں آ رہے ہیں کوئی کتوں آ رہے ہیں اے سارے میرے محمد دے دیوانے بن گئے صحابہ بن کر کے اور حوض کوثر دے حقدار بن گئے جنہ نو نبی پاک نال سچا پیار ہے نا انشاءاللہ حوض کوثر نبی پاک دے ہتھوں پانی پین گے اللہ پاک ساڈے مقدراں چ بھی فرما دے اور انشاءاللہ پینا انشاءاللہ تیار ہو نا نبی پاک دے ہتھوں حوض کوثر تو انشاءاللہ پانی پینے صحابہ نو گالیاں دین والیاں نو نصیب نہیں ہونا اسلام چ نویں نویں کام کرنے والوں نصیب نہیں ہونا بدعتیاں نو نصیب نہیں ہونا شرابیاں نو نصیب نہیں ہونا جڑے میرے محمد دے سچے پیروکار نے انہاں نو حوض کوثر دا پانی نصیب ہونا ہی ہونا ہے اللہ اکبر اللہ تے جنہاں نے مخالفتاں کیتیاں انہاں دے بارے چ قرآن نے دنیا والوں نو دس دیتا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب سب تو زیادہ مخالفتاں کرنے والا پرچار کرنے والا میرے محمد دے میرے نبی دی نبوت دے خلاف گلاں کرنے والا مکے دے کافراں نوں کٹھیاں کر کے سکا چاچا میرے محمد دا ابو لہب دو بیٹیاں دے نکاح بھی میرے نبی نے دتے
उतबा ते अतैबा नूं रिश्ते भी दिते इस वास्ते कि ये बां बेली बन जाएंगे, मेरी तबलीग दे अंदर मेरे मददगार साबित हो जाएंगे। लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात सुन के अबू लहब ईमान अगे होके मेरे नबी नूं आंदा है, तब्बन लका या मुहम्मद अलहाजा जमाताना। मेरे नबी नूं इंज करके थप्पड़ मारन दी कोशिश करदा है, तमाचा मारन दी कोशिश करदा है ते कहंदा मुहम्मद माअल्लाह तू हलाक हो जाए। अलहाजा जमाताना सानू इस वास्ते इकट्ठा किया कि लोगों एक रब की पूजा करो। अल्लाह पाक दे पाक पैगंबर चुप कर जाते ने। अल्लाह फरमाते ने सोने हुण तुसीं ना बोलिया जे, तुहाडे बोलण की लोड़ कोई नहीं, हुण असीं आप जवाब देंगे। तब्बत यदा अबी लहब व तब। अल्लाह दे ने मैं अल्लाह आप प्याना दोने हाथ अबू लहब दे टुट जान, ये भी हलाक हो जाए, इहदा माल भी इहदे कम नहीं आना, इहदे पुत्र भी कम नहीं आने। नबी पाक दियां बेटियां नूं बेईमान ने तलाकां दुआ दित्तियां, अल्लाह दे पाक पैगंबर दियां धीआं नूं इस बेईमान ने तलाकां दुआ दित्तियां। बल्कि पुत्रां नूं आंदा मैं तुहाडे ते खुशी तां जे नबी दे मुंह ते जाके आखो असां तेरियां बेटियां कोई नहीं रखणियां, साडे वल्लों तलाक ही। ना गया तो एक अड़ियल किस्म का बंदा सी, जाके मेरे मुस्तफा दे चेहरे पे थुक सुकन की कोशिश करता है। पता की आंदा आंदा साडे वालों तलाका ही जिथे मर्जी निकाह दे ले। हुण बेटियां दे मामले ही बड़े औखे ने, दुआ करो अल्लाह किसी दी बेटी परेशान ना हो। तलाक असीं ते कह देने ना तलाक दे दिओ या तलाक होगी, जब तलाक हुंदी है ना एक एडा सौखा मामला नहीं, अल्लाह का अर्श कंब जाता है तो जमीन ते तलाक होती। अल्लाह इन्हें मेरे मुस्तफा दियां बेटियां दे मुंह ते जाके आखिया, नबी पाक किन्ने परेशान है। आप फरमाते हैं अल्लाहुम्मा सल्लित अलैहि कल्बुम मिन कलाबिका। अल्लाह सोने है तो मेरा पत्रेर है तो मेरे चाचे दा बेटा, पर इन्हें मेरा दिल दुखाया ही। अल्लाह हुण जंगल दियां कुत्तियां चुके दे ते कुत्ता मुसल्लत कर दे, इनू मौत करना इनू जंगल दे शेर चीर के खान। ते नबी पाक दी बददुआ कोल फिर बच किवें सकदा सी। घर आया रंग उड्डिया, प्यो वेख के कहन लगा की गल रंग तेरा उड्डिया? कहंदा तू क्या मैं नबी पाक दे मुंह ते एवें जाके कहा ते मुहम्मद ने मैनू बददुआ दे दी। कहंदा अल्लाह सोने जंगल दियां कुत्तियां चो एक के कुत्ता मुसल्लत कर दे, प्यो का भी अकीदा हुण तैनू मौत करनी आनी, तुम जंगल के शेर ही चीर के खान। डरदा करो निकलना ही नहीं कि नबी पाक की दुआ ही ना पूरी हो जाए। अल्लाह आखिर सफर से जाना ही पिया। लोगों ने आख्या हो क्या भी कुड़ियां तरह मुंडे नूं घरी बहा ले, कारोबारी मुंडा सी, घर बिठाने नाल गया, प्यो नाल गया। शाम के इलाके तजारत की गरज से गया ना, राह च रात पै गई। हुण आ वालों हीले बहाने करता फिरदा, पता क्या आना मेरे तुहाडे ते बड़े शान ने, मैं तुहाडा सरदार भी हाँ ते तुसीं मेरे नाल कोई नेकी ना करो। वो कहने लगे चौधरी की कहना? कहना एवें करो सारा समान इकट्ठा करके ना ते मेरे पुत्र नूं उत्ते सुआओ, मैनू खतरा है कि मुहम्मद की बददुआ दा अज नतीजा ना निकल पवे। सारा समान इकट्ठा कर लिया, उत्ते अपने बेटे नूं सुलांदा है, चार चफेरे बाण लगा के सौंदे ने। उस तो बाद चार चफेरे ऊंटां दी बाण लगांदे ने। रात पै जांदी, जिहड़ा काफले वाले दे नाल बंदा सी बाद च मुसलमान होया, खुद बयान करदा है, कहंदा है एक बड़ा मोटा पलिया आया, जंगल चो शेर निकलिया। अल्लाह पाक ने शेर नूं हुक्म दिता इत्थे एक मेरे नबी दा गुस्ताख सुता है, तोनों फड़ के ते चीर के दो फाड़ कर दे। शेर आया, उन्हें ऊंटां दी बाड़ क्रॉस की। कहंदे ने एक रावी बयान करदा मैं देख रहा सी
فشما کلا فشما وجہ کلا انسان، یہ جڑا شیر ہے ہر بندے دا منہ سونگدا پیا ہے، ہر بندے دی بوتھی سونگدا پیا ہے، او دے منہ نال منہ لا کے سونگدا پیا ہے، تے کہندا کہ میرے منہ نال منہ لایا میں سمجھیا گل مک گئی ہے، شیر نے مینوں نہیں چھڈنا، یہ راوی بیان کردا ہے پر شیر نے مینوں کچھ نہیں آکھیا، سارے بندیاں نے منہ سونگ کے انج کر کے شیر چھلانگ مار کے سامان دے اوتے چڑھ جاندا ہے۔ یہ راوی بیان کردا ہے میں سوچ رہا سی کہ ایڈا بھاری شیر ایڈی ٹیری تے کیویں چڑھ گیا، کہندے نے فشما وجہہ، جا کے او دا منہ سونگدا ہے، ورجلہ پیر سونگدا ہے، وایدہ ہاتھ سونگدا ہے، اے دے منہ چوں نبی پاک دی گستاخی دیاں بدبواں پیاں دیاں سی۔ اللہ پاک دے آرڈر دے نال شیر پنجا مار کے گردن تن تو جدا کر دیندا ہے، اور جنہیں نبی پاک نو پریشان کیتا بچ کے میں سکتا تے باقی رہ گیا ابو لہب، یہ جسم تے پھولے نکل پے، پھولے اگے مائیاں کسی نے بات دعا دے جانے جا تن پھولے نکل، اڈے ٹال کے چیچک پھولک، سارا جسم بے ایمان دا پھول گیا، گستاخ جو سی، بے ادب سی۔ قرآن کہتا ہے ما اغنا عنہ مالہ وما کسب، نہ تا مال کم آیا نہ پتر کم آئے، پتر بھی چھڑ گئے، پیو کلا اڈیاں رگڑ رڑ کے منجی تے مر جاندا ہے، یہ اڈیاں رگڑ رڑ کے مردا پیا ہے، پتر نیڑے کوئی نہیں آندے، کوئی مال اے دے کم نہیں آیا، اے بے ایمان مر جاندا ہے۔ اے دے بیٹے کہن لگے اس بڈھے کو جاندیاں تاں بدبو آندی ہے، اینو بڈھے نو نپیے کیویں، کرائے تے بندے لے آندے، لمبے لمبے بانس منگوا کے، بانس لمبے لمبے منگوا کے، کرائے دے بندے منگوا کے تے دور کھڑے آئی، اینا بانساں دی اڑیس دے کے تے اس بے ایمان نو چوک کے پچھلے پاسوں ہی کندھوں پار سٹیا تے دوروں کھلو کے اتے پتھر برسائے، وٹے مارے تے وٹے مار مار کے اس بے ایمان نو دفن کر دیتا۔ اے او یہ جڑا آدھا محمد اب تیرے معاذ اللہ ذلیل و رسوا ہو گیا۔ یہ بیوی قرآن کے اندر وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِيدِهَا حَبْلٌ مِّن مَّسَدٍ، انج کر کے باہر چلی جاندی ہے، اپنے سر تے کنڈے چوک کے لے آندی ہے، چھاپیاں دی پانڈ چوک کے لے آندی ہے۔ یہ پروگرام کی ایک نبی پاک اپنے گھروں باہر نکلیں گے، یہ راستے چ کنڈے کھلاریں گی تاکہ نبی پاک نو دکھ آئے، تکلیف آئے۔ اس بے ایمان عورت نے یہ پروگرام بنایا کہ اللہ دے پاک پیغمبر دے راستے چ کنڈے سٹن دی کوشش کی تھی، انہیں انج کر کے پانڈ چکی ہوئی ہے، پانڈ چکی ہوئی ہے، چھاپیاں دی کنڈیاں دی پانڈ چکی ہوئی ہے۔ قرآن کہندا ہے امراتہ حمالۃ الحطب، انہیں بالن دی پانڈ چکی ہوئی ہے، فی جیدہا حبل من مسد، او جڑی رسی انہاں چھاپیاں نوں پائی سی، انج کر کے اے آپ دی چاچی اے دے گلے چ رسی پی گئی، انج کر کے ڈگ پئی، کوئی چھڑوان والا بھی کول کوئی نہیں، بچان والا بھی کول کوئی نہیں۔ اے میرے محمد دی سکی چاچی صلی اللہ علیہ وسلم جڑی نبی پاک دیاں گستاخیاں تے بے ادبیاں کردی سی، ایتھے ہی تڑپ تڑپ کے مر گئی تے جہنم دے اندر چلی گئی۔ اللہ نے سونے تانوں تے اسی بڑا کچھ دتا ہے، خیر کثیر عطا فرمایا، اور کتنی بڑی کامیابی اللہ نے عطا فرمائی۔ ایک ایک مہینے دے سفر تو میرے محمد دا روپ پا چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک سفر تو واپس آ رہے ہیں، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے ایک درخت دے تھلے آپ نے جگہ بنا دیتی، کہندے نے سونے
تسی اتھے لیٹ جاؤ آرام فرما لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم درخت دے تھلے لیٹ گئے. آپ نے اپنی جڑی تلوار سی نا درخت دے نال لٹکا دیتی. ایک کافر موقع سی موقع پا کے نا تے نبی پاک دی آ کے تلوار اتار لی تے تلوار اتار کے نا اج کر کے تلوار تا چک لی تے نبی پاک نو جگا کے. وہ لوگ سمجھے سن بھی ستے پہ نو ماریا تے بزدلی جگا کے میرے مصطفیٰ نو جگا کے نا تے اج تلوار چکی. یاد آ کی آدھا میں یمنعک منی یا محمد صلی اللہ اج تلوار چکی. میرے مصطفیٰ نو کہندا کہ میری تلوار کو دسو تانوں کون بچا سکتا ہے. کیوں جی کوئی رائفل دے گھوڑے تے ہاتھ رکھ دے وے اگلے نہ کے سیدھا ہو جا ہن دس تیری کیویں سلائی. جو مرضی کروا لے زیور اگلے لا دیندے نے پیسے جیباں چ کٹ دیندے نے آپ ہی جان لے لو جڑا کچھ لینا سانو نہ کچھ آکھیا جی. جی ایویں ہی ہے نا. اللہ اے میرے مصطفیٰ نو جگا کے تے بلا کے تلوار تا چکی. آندا میں یمنعک منی یا محمد صلی اللہ علیہ وسلم دسو میری تلوار تو تانوں کون بچائے گا. آپ نے کی فرمایا؟ آپ فرماندے نے اللہ. کون بچائے گا؟ اللہ. جدوں اللہ دا نام میرے نبی دی زبان چوں نکلیا اے دی بان لٹک گئی تلوار زمین تے ڈگ پئی. آپ نے تلوار پھڑ لی. فرمایا ہن تو دس گا تینوں کون بچائے گا. تو دس گا. ہاتھ جوڑ کے آندا جی سنیا تسی بڑے سخی جے تسی لوکاں نو معاف کر دیندے جے. تواڈے ورگا سخی دا میں ویکھیا ہی کوئی نہیں تے مینوں امید ہے مینوں معاف فرما جا میں تینوں معاف فرما دیتا ہے. یہ ہے جڑا اللہ نے میرے مصطفیٰ نو روب عطا فرمایا. دوروں نہ سن کے کافر کانپدے سی دوروں نہ سن. اللہ اور نبی پاک بہادر تے دلیر بھی تھے بڑے سن. بڑا دلیر نبی بڑا ہی بہادر تے دلیر نبی. اللہ مدینے ایک دن نہ روڑا پا گیا بھی چور چور. صحابہ تو یہ اٹھتے پہ سن. نبی پاک نا دور تک ہو کے آ کافی دور تک. آپ فرماتے نے بے فکر ہو کے سو جاؤ میں محمد سارا چکر کٹ کے آ گیا کوئی خطرے والی گل ہی کوئی نہیں. اللہ